معزز سامعین حضرات، السلام علیکم۔ آج تاری خدمت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کچھ معجزات پیش کراں گا۔ ابو جہل دا پتر ایک اکرما سی، اس دا واقعہ پیش کرنا۔ کہندا اے ابو جہل دا پتر ایک اکرما سی، روبرو حضور دے آیا اے غلام یار، حضور نے ویکھی اس نوں، منہ تھی اے ارشاد فرمایا اے ویکھ اکرما، رب نے تجھ تائیں سونی شکل دے نال بنایا اے، اس صورت نوں لے جاو سے وچ دوزخ، مینو ترس تیرے اتے آیا اے، لگی صورت تیری مینو بہت پیاری، نبی پاک نے اے فرمایا اے، پڑھ لے توں کلمہ تے لگ جا نال چھاتی، اوے اج رحم تیرے ول آیا اے، کیونکہ وہ ابو جہل دا پتر سی۔ اس گل نو سن کے اس نو بڑا غصہ آیا، غصے وچ کی کیتا، کہندا اے او ہویا ناراض، سن اس گل نو، موتھی وا ویلا کردا جھکایا ہے، کہندا بت تائیں کڈو جان میری، گل نبی نے سینہ جلایا ہے، لفظ صحیح زبان تھی بول کے تے، بت بول جواب سنایا ہے، کہندا اکرما نو اوہ سچ جانو، نبی پاک نے جو فرمایا ہے، اوہ ہیں سچے تسی ہو جھوٹے، بت بول جواب سنایا ہے، غلام یار پھر اکرما اٹھی اتھوں، اوے او تاں طرف دریا دی آیا ہے۔ بولتے نہیں ہوندے،
لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گواہی دین واسطے وہ بت بول پیا اور اس نے اپنی پوجا کرن والے اکرما نو گل کھول کے سنا دیتی کہ وہ سچے ہیں تسی جھوٹے ہو. گل سن کے دریا دے چلا گیا کہ کیتا کہندے چک چھال دریا دے وچ ماری تے مر جان دا مدا پتا دریا تے بھیجیا تے کی گل کہہ کے بھیجیا کہندا اے جٹھا نبی نے نال پیار اس نو میرے نبی نے اس نو پیار دی نگاہ نال ویکھ لیتا جٹھا نبی نے نال پیار اس نو اسا دوزخ حرام کرایا اے غلام یار نہیں ڈوبنا اکرمانو تے چک پانی نے بارے بتایا ابو جیل دا پتر بھی سوچن لگ پیا کہ اگے بت نے یہ جواب دیتا جے میں اپنے آپ نو مارن واسطے دریا وچ چھال ماری اس پانی نے مینوں باہر کڈ دیتا سمجھ نہ آیا آخرکار سوچ کے کہ یہ فیصلہ کیتا جاگے پاگ جد ڈٹھا سی پاگ والے جاگے پاگ جد ڈٹھا سی پاگ والے کڈ دوزخوں جنت لے آیا ہے غلام یار حضور دے ویکھ جلوے تے کلمہ بول اسلام لے آیا ہے واقعے تو بعد چند موجزات اور پیش کرن لگا کہندا اے جنگ وچ خبیب دا کافراں نے او خنجر مار کے تے بازو توڑیا سی
ਛੁੱਟਾ ਹੋਇਆ ਬਾਜੂ ਦੂਜੇ ਹੱਥ ਲੈ ਕੇ ਲੱਭ ਦਹਾਂ ਵੀ ਨਹੀਂ।
माफ करके तेरे रोजे दे दरों दीवार चुम दे समझ के ते खोलन लगियो पहले कुरान चुम दे ओ कलाम नामे मुहम्मद नू जदू लिखिया ओ अदबू कागज हुजूर दी शान चुम दे आसमान चुम दे रोशनी नू अहमद मुस्तफा मेरे ईमान दा चन ओ मेरे दिल दा चन दिमाग दा चन ओ फहमो अकल दा चन मेरी जान दा चन Thank you.
ਵੇਖ ਕੇ ਰੁਕੇ ਪੁਰ ਨੂਰ ਦਿਸਦਾ ਉਹ ਟੋਟੇ ਹੋ ਗਿਆ ਸੀ ਆਸਮਾਨ ਦਾ ਚੰਨ ਬਿਨਾਂ ਨੂਰ ਕਿਵੇਂ